کہ اسی اس چیز نو سمجھنا ہے کہ قربانی آندے کنوں نے، قربانی کی ہے، قربانی کس نو آکھیا جاندا ہے، قربانی کیوں کیتی جاندی ہے، قربانی کندی سنت ہے۔ سب تو پہلا یہ سمجھن والی بات ہے۔ تو بھائی قربانی آندے نے کہ کسے مخصوص جانور نو، کسے مخصوص جان نو اللہ دے قرب دی خاطر، اللہ دی رضا دی خاطر، اللہ دے رستے تے قربان کر دینا۔ کسے چنگی چیز نو، پیاری چیز نو، لاڈلی چیز نو، مخصوص جان نو اللہ دے رستے دے اندر اللہ دی رضا دی خاطر قربان کرنا، تو ان قربانی آکھیا جاندا ہے۔ تو قربانی کرنے دی وجہ کی ہے؟ چونکہ قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ آپ نے اللہ دی رضا دی خاطر اور اللہ دے حکم دی تعمیل کردیا ہویا اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے گلے تے چھری چلائی ہے۔ تو لہذا اسی اس سنت نو ادا کردیا ہویا اللہ دے رستے دے اندر جانور ذبح کرنے ہاں۔ ایک اسی اپنے نبی حضرت ابراہیم علیہ السلام دی سنت نو ادا کرنے ہاں، دوجا اپنے رب دی رضا دی خاطر جانا قربان کرنے ہاں۔